ایہہ ویکھو، ایہہ وجاہت گل صاحب بیٹھے نیں، ایہہ کرسچن برادری نال تعلق رکھدے نیں۔ جیویں میں اپنی ویڈیو دے وچ ذکر کرنا واں کہ اسیں اپنے مہمان خانہ تے کوئی اک پابندی نہیں رکھی کہ ایس مذہب دا بندہ آوے، ایس مذہب دے بندے نہیں آ سکدے، ایس فرقے دا آوے، ایس مسلک دا آوے۔ اک باغ اے، باغ دے اندر تسیں ویہندے ہو، چڑیاں وی آؤندیاں نیں، لالڑیاں وی آؤندیاں نیں، بلبل وی آؤندی اے، عقاب وی آؤندے نیں، ہاں جی، ایسے طرح کاں وی آؤندے نیں۔ لیکن اسیں ڈک نہیں سکدے کہ اس باغ دے وچ صرف بلبل آؤنی چاہیدی اے، ایتھے کوئی کاں نہیں آ سکدا، بگلا نہیں آ سکدا، لالڑی نہیں آ سکدی، کیونکہ باغ اے۔ اوہ فیر باغ ہی نہیں ہوندا، اوہ پنجرا ہوندا اے کہ جتھے اپنی مرضی دے تسیں جانور قید کر سکدے ہو یا مرضی دیاں چیزاں رکھ سکدے ہو۔ اسیں تے جانوراں نوں قید کرن دے بڑے خلاف ہاں، لیکن ایہہ جیہڑے ساڈے ایڈے قیمتی چہرے، ایڈے قابل احترام، ایڈے ایڈے دانے، ایڈے ایڈے سیانے، ایڈے ایڈے پیارے، ایڈے ایڈے بریک بندے، اسیں ایہناں دی قدر کیوں نہ کریے؟ اور بڑا اوہ بندہ بے قدرا ہوندا اے کہ جیہڑا لالاں دی جان پچھان نہیں رکھدا، اور اوہ بندہ جیہڑا قدر نہیں کردا، جیہڑا گوا بہندا اے، اوہ اک وقت آؤندا اے جدوں اوہنوں احساس ہوندا اے، لیکن اودوں ٹائم گزر گیا ہوندا اے کہ اپنی ہتھیں اوہ نگینے، ہیرے، انمول جی گوا بہندا اے۔ سو اللہ پاک دی ذات ساریاں نوں خوش رکھے، سلامت رکھے۔ حافظ عبداللہ صاحب، جی، جی۔ عبداللہ نذیر صاحب ایس ٹائم ساڈے کول بیٹھے نیں، قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ اسیں ایہناں کولوں اپنے پروگرام دے آغاز توں پہلاں اسیں ایہناں کولوں نعت رسول مقبول سننے آں۔ ویکھو، ذکر خدا کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زباں خدا نہ کرے۔ اسیں جیہڑی وی محفل دے وچ بہنے آں، اللہ رسول دا، اولیاء اللہ دا اگر ذکر نہ ہووے تے اس محفل نوں اسیں محفل نہیں سمجھدے، اوہنوں تماش بینی سمجھدے آں۔ سو اسیں حافظ عبداللہ نذیر صاحب کولوں نعت رسول مقبول سن کے تے انشاءاللہ اپنے پروگرام دا باقاعدہ آغاز۔ جناب۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ مینوں شوق مدینے جاون دا، مینوں شوق مدینے جاون دا، میرے دل دی حسرت ہور نہیں۔ ہن آقا تیری مرضی اے، ہن آقا تیری مرضی اے، ساڈا تے کوئی زور نہیں۔ ہن آقا تیری مرضی اے، ساڈا تے کوئی زور نہیں۔ تیرے ناں دے تذکرے عرشاں تے، تیرے حسن دے چرچے فرشاں تے۔ تیرے ناں دے تذکرے عرشاں تے، تیرے حسن دے چرچے فرشاں تے۔ کوئی تھاں نہیں ایسی جس تھاں تے، کوئی تھاں نہیں ایسی جس تھاں تے میرے آقا تیرا شعور نہیں۔ کوئی تھاں نہیں ایسی جس تھاں تے میرے آقا تیرا شعور نہیں۔ ہن آقا تیری مرضی اے، ساڈا تے کوئی زور نہیں۔ تے میرا عشق اے کہندا حوصلہ رکھ، آقا دا بلاوا آئے گا۔ میرا عشق ایہہ کہندا، حوصلہ رکھ، آقا دا بلاوا آئے گا۔ پر کی کریے بے صبری دا، پر کی کریے بے صبری دا، میرے دل وچ جاندا چور نہیں۔ ہن آقا تیری مرضی اے، ساڈا تے کوئی زور نہیں۔ تے میری قبر تے حافظ لکھ واری، او پاویں دنیا بالے لکھ دیوے۔ میری قبر تے حافظ لکھ واری، پاویں دنیا بالے لکھ دیوے۔ پر جے تیرے دل وچ عشق نبی دا نہیں، تیرے دل وچ عشق نبی دا نہیں، تیری روشن ہونی حور نہیں۔ تیرے دل وچ عشق نبی دا نہیں، تیری روشن ہونی حور نہیں۔ ہن آقا تیری مرضی اے، ہن آقا تیری مرضی اے، ساڈا تے کوئی زور نہیں۔ ہن آقا تیری مرضی اے، ساڈا تے کوئی زور نہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔